مولا علی انہاں دی تلوار چلاونا جہاد کرنا او تہائیا اللہ اکبر و کبیرہ علی پاک دے شگرد مولا علی پاک دے شہزادے جناب سیدنا غازی عباس اللہ اکبر و کبیرہ انہاں دی تلوار چلاون دی گل سناواں میدان کربلا غازی عباس پاک نے تلوار چلائی اللہ اکبر و کبیرہ حالانکہ اجازت نہ جنگ دی جے اجازت ہویا میدان کربلا دا مکمل نقشہ تبدیل ہو ونجیا غازی عباس پاک نو اجازت نہ مشکیزہ بچاون واسطے غازی عباس پاک نے تلوار چلائیا لیکن جس ٹائم غازی عباس پاک دی تلوار چلی پورا میدان کربلا ہل گیا اللہ اکبر و کبیرہ محسوس ایویں ہوندا ہا میدان کربلا دے اندر قیامت صغری برپا ہو گئی ہے